جڑے بچے رسول کریم علیہ الصلوۃ والسلام نال پیار کردے سن پتہ کیوں کردے سن؟ مدینے دی عورتاں پتہ کی کردیاں سن؟ صبح صبح پانی دے ڈول بھر کے نا تے بچیاں نو مسجد نبی چ بھیج دیا سن. حضور جب نماز پڑھ کے مصلی تے بیٹھے ہوندے تے بچیاں نے اپنے اپنے ڈول نبی پاک دے سامنے رکھ دینے. اس طرح کر کے یداللہ والے ہاتھ میرے نبی نے پانی چ ڈبو دینے. بچہ پانی لے جانا. مدینے دیاں عورتاں سارا دن آٹا بھی اسے پانی نال گندیاں سن تے ہانڈی بھی اسے پانی چ پکاندیاں سن تاکہ بچیاں دے اندر نبی پاک دے تبرک والا پانی چلا جائے. ایک دن نبی پاک نے کھجور کھا کے تے گٹھلی سٹی گٹک سٹی. ایک بچہ بیٹھا, وہ بچے دوڑ کے جا کے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس رہا. کیا تربیت کر دیا سن مدینے دیا ماما. حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھ دینے کہ نبی پاک ایک دن تہجد دی نماز پڑھ رہے تے یہی بچہ جنہیں گٹھلی چوسی نبی پاک دے پیچھے آ کے کھلو گیا تے کھلو کے نا انہیں بھی ڈاکٹر صاحب نبی پاک نے نماز پڑھ دے اس بچے نے پکڑ کے نا تے برابر کھڑا کیتا, بچہ پھر پیچھے. حضور نے پھر برابر کیتا, پھر پیچھے, پھر برابر کیتا, پھر پیچھے. نماز مکمل کر کے نبی پاک اس بچے نو فرمان لگے, بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا, ہوندا کیوں نہیں سا؟ وہ بچے نے جڑا جملہ بولے نو اج دی محفل دا نچوڑے. نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا, کملی والیا میں تیرے برابر کیویں کھلواں؟ امی کہندی یہ سب معراج نبی سارے ہی آئے سن پر تیرے برابر کوئی رب دا نبی بھی کھڑا نہیں سی ہوئے. جتھے کوئی نبی بھی دم نہ مارے, جتھے کوئی نبی بھی دم نہ مارے, ایویں لوگ گڈیاں چکی کھندے تے میں نبی ور گئی. نہیں تے اپنی محفل چ ہونے ہی ویکھ لو, ایتھے سینکڑوں لوگ تسی بیٹھے ہو پر ایک دی شکل دوسرے نال نہیں ملدی, دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی, تیسرے دی شکل چوتھے تے چوتھے دی شکل پنجویں نال نہیں ملدی. حالانکہ سارے دے چہرے دی جگہ بھی اتنی ہے. مولا علی فرماندے نے انسان دا چہرہ ایک گرا ہوندا ہے, یعنی او دے ہاتھ دے مطابق ایک گرا او دے چہرے دی جگہ ہے. جتھے میرے ہونٹ نے سارے دے ہونٹ بھی اوتھے نے, جتھے میرا نک سارے دا نک بھی اوتھے, جتھے میری اکھیاں سارے دی اکھیاں دا مقام بھی ہوئی ہے. پیشانی تے رخسار بھی تے ٹھوڑی بھی اس جگہ ہی. آئی اذان تے جگہ بھی اتنی ہے, نہ جگہ بدلدا ہے تے نہ عذاب بدلدا ہے. هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. ایسا مصور ہے, تصویراں بنائی جاندا ہے تے بناندا بھی انی کی جگہ چاہیے تے ایسا مصور ہے. ارباں بنا دتیاں, ارباں موجود نے, خرباں اجے اونے نے, پر ایڈا سونا کاریگر ہے ایک نو دوجے ورگا نہیں بناندا, دوجے نو تیجے ورگا نہیں بناندا. او ناٹ چک والو سچی دسو, جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندا انہیں یار کوئی لوکاں ورگا بنایا ہوگا. او تے لوکاں نو نہیں ایک دوجے ورگا بناندا, یار انہیں کدو لوکاں ورگا بنایا ہوگا. میں نے جو پڑھیا کرنا وا حسینہ جمیلہ تم موڑ دی کا, حسینہ جمیلہ تم موڑ دی کا. هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم والیہ المصیر. لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارک اللہ احسن الخالقین. ترجمہ بن گئے حسینہ جمیلہ تم موڑ دی کا, حسینہ جمیلہ تم موڑ دی کا. محمد بنا قلم توڑ دیتا, محمد بنا قلم توڑ دیتا, قلم توڑ دیتا, محمد بنا قلم توڑ دیتا.
بچے نے جدو گٹھلی چوسی نا تے انج کر کے میرے نبی ہاتھ چکے عرض کی اللہم فقہہ فی الدین، عرض کی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما۔ یہ بچہ بڑا ہو کے ترجمان القرآن بنیا، قرآن مجید کا پہلا مفسر بنیا، جنہوں حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم کیا جاندہ ہے۔ وہ پنڈ والے سچی دسیو جیڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے وہ امت دا سب تو بڑا عالم بندہ ہے تے جیڑا چوسے ہی محمد دی زبان۔ پھر اونا دے کیا کہنے ہو جڑے چوسنی محمد عربی دی زبان۔ آؤ اگلی گل کریے، کون ہے دیوالی جب نماز پڑھ کے باہر نکل دینا تو وہ جڑے بچے مسجد نبی دے باہر کھیل دینے وہ بچے دوڑ لگا کے نبی پاک میں چمڑ جاندے نے تے نبی کریم فرماندے نے جیڑا بچہ میں محمد نو پہلے ہاتھ لگاوے گا نا نہ محمد نو انہی کھجوراں دیواں گا۔ اتنا کہہ کے نبی پاک دوڑ لگاندے نے، بچے دوڑ کے پیچھے آ کے تو میرے نبی نو جفا مار لیندے تو حضور دے کندھے تے چڑھ جاندے تو میرے نبی نو لٹا کے اوپر لیٹ جاندے۔ سچی دسو جیڑا نبی لوگاں دے بچیاں نال اتنا پیار کردا ہے او نبی علی دے بچیاں نال کنا کو پیار کردا ہوے گا، او نبی دوترے نال کنا کو پیار کردا ہوے گا۔ کون ہے دیوالی دا بچیاں نال پیار ہی وکھرا، کون ہے دیوالی جڑے ویلے نماز پڑھ کے باہر نکل دینا سارے بچیاں نال پیار کردے نے، کسے دے رخسار چومدے نے، کسے دے سر تے پیار دیندے نے۔ حدیث پاک کیوں گئے ایک صحابی دے سر دے وال پیراں تک لمبے نے، کسے نے پوچھا دے لمبے وال کیوں رکھے نہیں؟ آپ نے فرمایا میں بچپن سے پیا کھیلدا سا، نبی پاک نے گزردیا میرے سر سے پیار دیتا، میں ساری زندگی وال ہی نہیں کٹائے کہ نانو محمد ہاتھ لگ گئے۔ فرمایا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لگ گئے نے۔ ایسا پیار ہونا بچہ دے سینے چ میرے نبی دا۔ نبی کریم علیہ السلام جدو نماز پڑھ کے نکل دینے تے کدے کدے بچے نو کھیڑدا ویکھن واسطے نا مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے گلی چ بہ جاندے نے۔ واہ سونیا تیری عاجزی تو صدقے جاواں، تیرا پھرن ٹرن نو دل کرے تے سنے جوڑے ہی عرشاں تے پھیرے آویں، تیرا بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بہ جانے۔ میرے نبی انج کر کے نا مسجد نبی نہ ٹیک لگائی تے بچے پہ کھیل دے، او دی ٹولان تو بھی صدقے جاواں۔ فتح مکہ دا دن تے کافرہ مائی دے مکان دی دیوار نہ ٹول آ کے میرے نبی گلی چ ایک صحابی نہ گلا پہ کر دے۔ اندر مائی دے کنا چ حضور دی آواز گئی تو مائی نو خیال آیا آواز بڑی سونی ہے، بندہ کنا کو سونا ہوئے گا۔ مائی نے اس طرح کر کے کھڑکی کھولی تے اپنی گردن باہر گلی وچ نکال کے انج کر کے ویکھیا تے مائی دی نگاہ نبی دے چہرے تے پے گئی۔ مائی تے کھڑکی بند کر کے اندر دوڑ گئی۔ اللہ نے رضا فرما جبریل مائی نو جنت دینی ہے، عرض کی اللہ نے تیرا مسیح دے کے کھڑکی بند کر لئی ہے۔ اللہ نے فرمایا کی آیا انہیں دیوار کی کھڑکی بند کی ہے نہ دے دل دی کھڑکیاں کھول دتیاں نے۔ عرض کی اللہ نہ کرم کیوں پیا کرنا ہے؟ فرمایا کیوں نہ کرم کراں او دی دیوار نہ کھولا کہ میرا یار کھلوتا، او جی دی دیوار نہ ٹو کملی والا لا لوے او تے جاوے جنت وچ تے جدے سینے چ کملی والا وسدا ہوئے او دوزخ چ کیویں جا سکدا ہے؟ کملی والے ٹیک لگا کے بیٹھ گئے، ایک صحابی گزرے اپنے بچے نو کھیلدا ویکھیا تے انہوں کہہ لگے چل گھر صبح دا کھیل رہے چل۔ نبی پاک بے کے فرمان لگے کھیلن دے۔ صحابی چلے گئے، دوپہر وقت دوبارہ گزر ہویا تے ویکھیا بچے اجے بھی کھیل رہے تے کملی والے دیوار نہ ٹیک لگا کے بیٹھے، اپنے بچے نو کہہ لگے چلو ہن دوپہر ہو گئی صبح دا کھیل رہے چل گھر۔ نبی پاک پھر ویکھ کے فرمایا کھیڈن دے۔ صحابی چلے گئے، شام میں لے آئے تے ویکھیا بچے اجے بھی کھیل رہے تے کملی والے اجے بھی بیٹھے۔ پتر وال جان تو پہلے ایک باری حضور وال ویکھیا ویکھا یار دی کی مرضی ہے۔ نبی کریم نے فرمایا لے جاؤ، انگلی نہ لگا کے تے پتر حضور دی بارگاہ چ لے آئے تے عرض کیتی یا رسول اللہ یہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا؟ حضور نے فرمایا تینوں کی لگدا میں صبح دا گلی چ ایویں بیٹھا؟ عرض کیتی حضور کیوں بیٹھے ہو؟ فرمایا او ویکھ نہ بچاں چ ایک یتیم پہ کھیڑدا ہے، جے تو صبح اپنے پتر نو لے جاندو
ਸਾਰਾ ਦਿਨ ਉਸ ਯਤੀਮ ਨੂੰ ਖਿਆਲ ਹੋਣਾ ਸੀ ਕਦੇ ਮੇਰਾ ਵੀ ਅੱਬੂ ਹੁੰਦਾ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਲੈਣ ਆਉਂਦਾ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਸਵੇਰ ਦਾ ਉਸ ਯਤੀਮ ਵਾਸਤੇ ਗਲੀ 'ਚ ਬੈਠਾ ਕਿ ਉਹਨੂੰ ਖਿਆਲ ਆਵੇ ਜਿਹਦਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਹਦਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਤੇ ਬੈਠਾ ਹੀ ਨਾ, ਉਹਦਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਤੇ ਬੈਠਾ ਹੀ ਨਾ। ਵਾਹ ਗਰੀਬਾਂ ਦਾ ਪੱਖ ਕਰਨ ਵਾਲਿਆ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ। ਨੌਜਵਾਨों तो अलगर्ज मैं दसना चाह रहा कि बच्चों नाल नबी पाक दा प्यार बड़ा, प्यार नबी पाक दा बच्चों दा नबी पाक नाल बहुत ज्यादा।